والسلام علیک یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا شفیع المذنبین وعلا آلک و اصحابک یا رحمت للعالمین۔ معزز علماء کرام، برادران اسلام، اسی اہل سنت والجماعت حضور علیہ السلام دا میلاد پاک مناندے ہاں، اور او برکت عمل ہے کہ جس عمل تے اللہ بھی خوش ہوندہ ہے تے اللہ دا رسول بھی خوش ہوندہ ہے۔ سیرت پاک دی کتاب دے اندر ایک بزرگ دا واقعہ ذکر ہے کہ انہوں نے خواب دے اندر حضور دی زیارت نصیب ہوئی۔ وہ فرماندے میں حضور علیہ السلام دی بارگاہ وچ عرض کی تھی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بعض لوگ محافل میلاد منعقد کر دیں، بعض اس تے سوال کر دیں، حضور آپ خود ہی دس دیو کہ میلاد منانا کیسا ہے۔ تو بزرگ فرماتے ہیں اللہ دے نبی ارشاد فرمایا، من فرح بنا فرحنا بہی، حضور فرمایا جڑے ساڑی آمد تے خوش ہوندے اساں بھی انہاں تے خوش ہوندے، جڑے ساڑی آمد تے خوش ہوندے حضور فرمایا اساں بھی انہاں دے تے خوش ہوندے ہاں۔ تے اسی اتھے بہ کے اپنے دیہات وچ حضور نال محبت دا اظہار کردے پے ہاں، تے کملی والا گنبد خضرا وچ تھوڑے تے محبت دا اظہار فرماندا۔ اس ذوق دے نال میلاد منایا کرو کہ اسی ٹوٹی پھٹی محبت حضور دے سامنے پیش کر رہے ہاں، تے کملی والا اپنی شان دے مطابق ساڑھو تے کرم فرما رہے ہیں۔ دوسرا، حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر اسی اس واسطے بھی کر دیا کہ حضور دا ذکر اللہ دا ذکر ہے، حضور دا ذکر اللہ تعالیٰ دا ذکر ہے کہ جیڑیاں شانہ اساں حضور دیاں بیان کر دیاں، یہ شانہ میرے رب ہی تا حضور نو عطا فرمایا۔ اس واسطے علماء لکھیا ہے حضور علیہ السلام دا ذکر، حضور دے کمالات بیان کرنا، حضور دے معجزات بیان کرنا، اے موجب برکت ہے، ایدے نال اللہ دیاں برکتاں نازل ہو دی۔ اس واسطے اسی اہل سنت والجماعت حضور دا ذکر کر دیا، حضور دے تذکرے کر دیا۔ تو اللہ تعالیٰ سانو حضور دے مرد دم تک حضور دے تذکرے دی توفیق عطا فرما۔ برادران اسلام، میں سورہ جمعہ دی دوسری آیت پڑھیے، اللہ کریم فرمایا ہو والذی، فرمایا اللہ تعالیٰ دی ذات وہ ہے، بعث فی الامیین رسولا، جس امی لوگاں دے اندر اپنی شان والا رسول مبعوث فرمایا۔ اُدھی کیڑی شان ہے، انہوں اللہ کیڑے کمال بخشن۔ ایک بزرگ فرماندے اللہ تعالیٰ اس کائنات دے اندر جتنے بھی مرتبے پیدا فرمائے ہیں وہ حضور نو اللہ تعالیٰ نے اصلاً عطا فرمائے نے، تے باقی جس نو بھی کوئی مرتبہ ملے حضور دی وراثت تو ملی آئے۔ اللہ فرمایا رسولن، اے جڑیاں رسولن دیاں دو زبرن اے حضور دی شان بیان کر رہی ہیں۔ فرمایا رسولن، میں جڑا رسول بخشیا بڑی شان والا۔ دو زبران دے اتے گفتگو تھوڑی جی میں کرسا۔ فرمایا رسولن، میں جڑا تھانو رسول بخشیا بڑی شان والا۔ یا اللہ اپنے نبی نو تو کے شانہ عطا فرمائیاں۔ برادران اسلام، اسانو پسینہ آندہ ہے تے ساڑے جسم تو بدبو آندی ہے، میرے نبی نو پسینہ آندہ ہے تے خوشبو آندی ہے۔ اس واسطے فرمایا رسولن، نعرہ رسالت، نعرہ خلافت،
نعرہ حیدری، سیدی مرشدی، سیدی مرشدی، سرکار کی آمد، مرٹھار کی آمد۔ اللہ فرمایا رسولاً، میں جڑا تھانو رسول بخشیا بڑی شان آلا رسول۔ سانو پسینہ آندا ہے تے بدبو آندی ہے، میرے نبی نو پسینہ آوے تے خوشبو آندی ہے، اور خوشبو دی ایک کیفیت ہوندی ہے کہ صحابہ کرام فرماندے کہ اگر حضور ساڈے کولو اوجل ہو ونجے نا، حضور سانو نظر نہ آوے نا، اسی کسے بندے کو پوچھ دے نہ سے کہ حضور کدے گئے ہیں، حضور دی خوشبو دس دی ہے کہ میرا نبی اس گلی وچ گزر گیا۔ اللہ نے حضور میں شانہ دتیاں، فرمایا رسولاً، میں جڑا رسول بخشا بڑی شان والا۔ ایک عظیم محدث نے انہوں نے روایت نقل کی تھی کہ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ آرام کر دے پہ ہیں، ستے پہ ہیں، ایک عورت آئی تے اس نے آ کے آپ دے پسینے دے قطرے ایک شیشی وچ پانے شروع کر دیتے۔ حضور علیہ الصلوۃ والسلام بے دور ہوئے، حضور پوچھیا مائی کے کر دی پئی ہیں؟ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لوگ اپنی بچیاں دی شادی کر دیں، انہاں نو اعلیٰ تو اعلیٰ خوشبو نال دین دیں، اسی غریب لوگ اسے ساڈے کول اعلیٰ خوشبو کو نہیں، میں سوچیا نبی دا پسینہ شامل کر دیں، اس خوشبو وچ نبی دا پسینہ شامل کر دیواں۔ حضور علیہ الصلوۃ والسلام دا پسینہ لے کے گئی، خوشبو وچ شامل کیتا، بچی دی شادی کیتی، بچی نو روانہ کیتا، نال خوشبو دتی، جس ویلے او خوشبو استعمال کر دی آئی، صرف او دے جسم تے او دے لباس تو خوشبو نہیں آندی، محدثین نے لکھیا ہے جس ویلے او خوشبو کر دی پورے محلے وچ خوشبو آندی ہے، اور لوگوں نے اس محلے دا نا ہی خوشبو والا محلہ رکھ دیتا۔ یہ میرے نبی دی شان ہے، یہ اللہ دے نبی دے پسینے دی شان ہے۔ اسی طرح حضور دے ایک ساتھی نے، حضور دے صحابی نے، حضرت عقبہ رضی اللہ تعالی عنہ، انہیں ایک دن حضور دی بارگاہ وچ عرض کی تھی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے پورے جسم تے پھنسیاں نکلی ہوئی ہیں، دانے نکلے ہوئے نے، حضور کرم فرما دیو۔ میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے میرے صحابی، چھوٹی جی مجلی بن لے تے میرے سامنے بہ جا۔ اللہ دے نبی نے اودے جسم تے ہاتھ پھیریا، اللہ شفا بھی عطا فرما دیتی، جسم وچ خوشبو بھی پیدا فرمائی۔ تے خوشبو کیڑی پیدا فرمائی اللہ کریم نے؟ فرماندے میں جس محفل وچ جانا میری خوشبو غالب آ جاتی۔ انہوں نے بیویاں کوشش کی تھی کہ اسی ایسی خوشبو استعمال کریے کہ عقبہ دی خوشبو تے ساڈی خوشبو غالب آ جاوے، لیکن آپ جس ویلے گھر وچ قدم رکھ دیاں آپ دی خوشبو غالب آ جاتی۔ وہ پوچھن لگیاں عقبہ کیڑی خوشبو استعمال کر دے ہو؟ آپ فرمایا میں تے کدی خوشبو استعمال ہی نہیں کی، اے تے میرے نبی دے ہاتھ دا فیض ہے، اللہ دے نبی نے میرے جسم تے ہاتھ پھیریا، اللہ کریم نے منو شفا بھی عطا فرما دیتی، خوشبو بھی عطا فرما۔ اس لیے اللہ فرمائے رسولاً، میں جڑا تھانو رسول بخشا بڑی شان والا رسول بخشا ہے، بڑے کمال والا رسول بخشا ہے۔ تسی کدی غور فرماؤ، میں تھانو ویکھ رہا، تسی مین ویکھ رہے ہو، اسی سارے اگے ویکھ دے ہاں، سامنے ویکھ دے ہاں، سانو پیچھے نظر نہیں آندا۔ میرے نبی دی شان ہے کہ میرا نبی اگے بھی ویکھدا تے پیچھے بھی ویکھدا، جی میں اگے ویکھدا انجے ہی پیچھے ویکھدا، اے نہیں کہ حضور نو اگے نظر آوے تے پیچھے نظر نہ آوے۔ حضور علیہ الصلوۃ والسلام بخاری شریف دی حدیث پاک ہے، اللہ دے نبی نماز پڑھا دے پہن، نماز پڑھا کے جس ویلے سلام پھیریا، اللہ دے نبی ارشاد فرمایا، اے میرے صحابہ حل تراؤن قبلتی ہا ہونا، میں جس ویلے نماز وچ کھڑا ہونا تسی سمجھ دو میرا رخ کعبہ دی جانب ہوندا ہے تے مینوں پچھلیاں دی خبر نہیں ہوندی۔ حضور فرمایا ما یخفا علی رکوعکم ولا خشوعکم، حضور فرمایا اللہ دی قسم ہے میں کھڑا نماز وچ ہونا، نہ تھوڑے رکوع میرے تو پوشیدہ ہوندے تے نہ تھوڑے دل دی کیفیت پوشیدہ ہوندی۔ واللہ انی وراکم من وراء ظہری، فرمایا اللہ دی قسم ہے میں تھانو اپنی کنڈ پیچھے بھی ویکھدا۔ اللہ نے ساڈے نبی نو
اے ویکھن دیاں شانہ عطا فرمائیاں، اس واسطے فرمایا اے میرے صحابہ میں اگے بھی ویکھدا پیچھے بھی ویکھدا ہاں، مینوں اے رب شان عطا فرمائی۔ تساں تے میری شان اے ہے اسی تے صرف اگر دیوار سامنے آ جاوے سانو پیچھے کچھ نظر نہیں آندا، میرے نبی دی شان اے ہے میرا نبی کھڑا مصلی امامت دے اتے جنت دا بھی مشاہدہ فرما۔ بخاری شریف دی حدیث ہے حضور علیہ الصلوۃ والسلام نماز کسوف پڑھاندے پہ ہن، حضور علیہ الصلوۃ والسلام نماز پڑھا رہے نے، نماز دے اندر حضور نے ہاتھ اتے کیتا پھر ہاتھ پیچھے کیتا، جس ویلے سلام پھیریا صحابہ پوچھن لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وجہ کیا ہے؟ اساں ویکھے آپ نماز دے اندر ہاتھ اتے کیتا پھر تھلے کیتا، حضور فرمایا جنت میرے سامنے آئی۔ بخاری دی حدیث عرض کردہ پیا جنت میرے سامنے آئی، میں چاہا کہ میں ادا گچھا انگوراں دا توڑ کے لے آواں، اگر میں توڑ کے لے آندا رہندی دنیا تک کسی کھاندے راندے کدی ختم ہی نہ ہوئے۔ اللہ نے فرمایا رسولن میں جڑا تھانو رسول بخشا بڑی شان والا ہے، بڑے کمال اللہ رسول بخشیا ہے۔ ارشاد فرمایا رسولن اے جڑیاں دو زبراں نے نا قرآن دیاں اے حضور دی شان بیان کر رہی نے۔ اللہ فرمایا رسولن جڑا رسول بخشا بڑی شان اللہ رسول۔ تسی زمین تے بہ کے سامنے پردہ آ گئے اتے تھانو نظر نہیں آندا، میرا نبی کھڑا مصلی امامت دے اتے جنت نو ویکھ رہا ہے۔ تسی تے میں اگر ہاتھ اٹھاویے نا 2 فٹ دی بلندی تے اتے جاندا ہے، میرا نبی ہاتھ اٹھاوے تے جنت دی بلندیاں نو چھوندا ہے، جنت دی بلندیاں تک پہنچدا ہے۔ اس واسطے رب فرمایا رسولن میں جڑا تھانو رسول بخشیا بڑی شان اللہ ہے، بڑے کمال آلہ ہے۔ اسی واسطے حضور نے ارشاد فرمایا اے میرے صحابہ انی ارا مالا ترون واسمع مالا تسمعون، حضور فرمایا جو میں ویکھدا او تسی نہیں ویکھ دے، جو میں سندا او تسی نہیں سن دے۔ صحابہ عرض کیتے حضور آپ کے ویکھ دے ہو تے کیا سن دے ہو؟ حضور دے ویکھن دی شان ہے میرے نبی 2 قبراں دے کولو گزرے نے، زمین دے تھلے حضور ویکھ رہے نے۔ حضور فرمایا اے 2 قبراں والا نو عذاب ہو رہا ہے، اللہ دے نبی نے انہاں دا عذاب بھی بیان فرمایا تے جس وجہ تو عذاب ہو رہا میرے نبی نے او بھی بیان فرمایا۔ اس واسطے میں عرض کردہ رہنا اللہ نے ساڈے نبی نو اے نظر عطا فرمائی، حضور تھلے ویکھن تے تحت الثرا تک ویکھ دے دے، اگر اتے ویکھن تے عرش اولا تک ویکھ دے دے۔ اس واسطے حضور فرمایا اے میرے صحابہ انی ارا مالا ترون و اسمع مالا تسمعون، جو میں سندا او تسی نہیں سن دے، جو میں ویکھدا او تسی نہیں ویکھ دے۔ ایک حدیث پاک وچ حضور نے اپنی شان نظر نو بیان فرمایا کہ اللہ نے میں نے کیسی نگاہ عطا فرمائی۔ حضور نے فرمایا ان اللہ زوالی الارض، اللہ نے میرے واسطے ساری زمین سکیڑ دیتی ہے، حتیٰ رائے تو مشارقہا و مغاربہا، حتیٰ کہ میں زمین دا مشرق بھی ویکھیا تے مغرب بھی ویکھیا۔ ساڈے سامنے پردے ہونے سانو پردے دے پیچھے نظر نہیں آندا، میرا نبی فرما رہا ہے میں مشرق بھی ویکھیا تے مغرب بھی ویکھیا۔ اے اللہ نے ساڈے نبی نو ویکھن دی شان عطا فرمائی۔ اللہ دے نبی بخاری شریف دی حدیث ہے صحابہ جنگے احد دے اندر دے صحابہ شہید ہوئے نے، اللہ دے نبی انہاں دی قبراں تے تشریف لے گئے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ، حضور نے پھر صحابہ نو خطاب فرمایا، اتھے ہی خطاب فرمایا، حضور نے فرمایا اے میرے صحابہ انی فرت لکم، میں تھوڑا پیش رو ہاں، میں تھوڑے تو پہلے اس دنیا تو جانے والا ہاں، اور نال ہی ارشاد فرمایا میری شان ہے انی انظر الی حوضی الان، میں اسے وقت اپنے حوض کوثر نو ویکھ رہا ہاں، اسے مقام تے کھڑے ہو کے میں ادا مشاہدہ کر رہا ہوں۔ حوض کوثر جنت وچ ہونا ہے، میرا نبی زمین تے کھڑے ہو کے فرما رہے انی انظر الیہ فی مقامی ھذا، فرمایا میں اتھے کھڑے ہو کے اپنے حوض کوثر دا مشاہدہ کر رہا ہوں۔ اللہ نے حضور نے اے نگاہ عطا فرمائی۔ اسی طرح حضور فرمایا جو میں سندا او تسی نہیں سنو، جو میں سندا او تسی نہیں سن دے۔ لوگ آدھے میں نبی جیسا یا نبی میرے جیسا، ذرا اپنے نبی دی شان ملاحظہ کرو۔ اللہ فرمایا رسولن میں جڑا تھانو رسول بخشا بڑی شانہ والا رسول ہے،
اودی کوئی برابری عام انسان تے عام انسان اللہ دے نبی دی برابری ساڈے نبی دی برابری کوئی نبی تے رسول بھی نہیں کر سکتا. اللہ نے سارے تو بلند مرتبہ عطا فرمایا. اس واسطے اسے مرتبے دا اظہار اللہ دو زبراں وچ فرما دیتا, فرمایا رسولن جیڑا میں تھانوں رسول بخشا بڑی شان والا. اسی سارے دوست ایک مخصوص مسافت تک سن دیا, مخصوص مسافت تک ویکھ دے ہاں, اس تو اگے سانو سنائی نہیں دیندا, ساری نظر اگے کام نہیں کر دی, لیکن اللہ دے نبی دی نظر دا اندازہ فرماؤ. حضور فرماندے جو میں ویکھدا او تسی نہیں ویکھدے, جو میں سندا او تسی نہیں سندے. صحابہ پوچھیا حضور آپ نظر تے بیان فرما دیتی, آپ حوض کوثر ویکھ دے ہو, آپ جنت ویکھ دے ہو, آپ مشرق و مغرب ویکھ دے ہو, ذرا اپنی قوت سماعت بھی بیان فرما دے ہو کہ آپ سن دے کتنا ہو. اللہ دے نبی نے بیان فرمایا, حضور نے ارشاد فرمایا حدیث پاک ہے, حضور فرمایا آسمان چر چر کردہ پیا ہے, آسمان چر چر کردہ پیا ہے. اور مثال دیتی جی میں اٹھ دے اتے پلان رکھے ہوندہ ہے نا, تے آدمی او دے اتے بوریاں لگ دے تے او دے چین چین دی آواز آن دیئے. میرے نبی فرمایا آسمان تو بھی انجی آواز آ رہی ہے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ خلافت, نعرہ حیدری, سرکار کی آمد, ٹھار کی آمد, مکی کی آمد, مدنی کی آمد, سونے کی آمد, دل بھر کی آمد. شاد فرمایا آسمان چر چر کردہ پہ ہے, تے حضور فرمایا ادا حق ہے اسنو کہ اے چر چر کرے, کیونکہ ایک گٹھ بھی جگہ خالی نہیں ادھو تے فرشتہ سجدہ کر رہا, اس واسطے وہ چر چر کردہ پہ ہے. تو حضور بیٹھے زمین تے آسمان دی آواز سن دے پہ دی. اور اس تو بڑھ کے اللہ تعالیٰ دے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے چچا نے حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ, حضور دے چچا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ او ایک دن حضور کو سوال کرن لگے. حضرت عباس حضور دے چچا نے جان دے ہو سو, تسی علماء کو سن دے رہن دے ہو سو, بڑے شان والے صحابی نے حضور دے چچا نے انہاں کو پوچھیا گیا کہ عباس تسی وڈے ہو یا حضور وڈے دے, تے انہاں عرض کیتی ہے عمر وچ تے میں وڈا, شان وچ میرا نبی وڈا, شان وچ میرا نبی وڈا ہے. تے انہاں پتہ ہے اسلام کس ویلے قبول کیتا ہے, او جنگ بدر وچ آئے, غور فرماوے جنگ بدر وچ آئے تے کافراں دی طرفوں آیا نہ اجے اسلام قبول نہ کیتا. صحابہ انہاں نو گرفتار کر لیا, وہ گرفتار ہو گئے. جس ویلے گرفتار ہوئے تے فدیہ دینے دا ٹائم آیا تے عرض کر لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے کول تے پیسے کوئی نہیں, میں آپ نو فدیہ کس طرح ادا کراں. تو حضور علیہ الصلوۃ والسلام نے توجہ فرمانا, حضور نے ارشاد فرمایا اے چچا عباس تسی آدھے پہ ہو میرے کول پیسے کوئی نہیں, ذرا اے تا تسی دسو بھئی مکہ مکرمہ وچ, حضور مدینہ وچ نے, حضور فرمایا مکہ مکرمہ وچ اپنے کوٹھے وچ بہ کے اپنی بیوی دے نال مشورہ کردے ہویا جیڑا مال تسی اتھے دفن کیتا تے تسی آکھیا بے میں زندہ واپس آیا میں خود استعمال کرساں, اگر میں فوت ہو گیا میری اس طرح میراث تقسیم کر دیوے. اللہ دے نبی فرمایا او پیسے کس دین, حضور مدینے وچ نے, ایک گل مکے وچ ہو رہی ہے, میاں بیوی رات وچ گل کر رہے نے. میرے نبی نے جس ویلے خبر دیتی حضرت سیدنا عباس کلمہ پڑھ لیا لا الہ الا اللہ محمد رسول اللہ. حضور میرے انہاں پیسیاں دی خبر کسے بندے نو ہور نو نہیں, اگر آپ بیان پہ فرمان دے ہو تو دا مطلب ہے آپ اللہ دے سچے نبی اور رسول. انہاں حضرت عباس نے ایک دن سوال کیتا یا رسول اللہ, بڑی خوبصورت حدیث پاک کے سن کے تھوڑے ایمان نو قوت نصیب ہو سی, طاقت نصیب ہو سی. توجہ نال حضور دا ارشاد سنیا ہے, اللہ دے نبی دی شان بھی نال بیان ہو سی. حضور علیہ الصلوۃ والسلام کو حضرت عباس پوچھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس ویلے آپ دی عمر مبارک 40 دہاڑے ہائی, آپ پیدا ہوئے نا 40 دہاڑے عمر ہائی,
تے آپ پنگھوڑے وچ ہے چن آپ دے نال کے معاملہ کر رہا ہے 40 دن دے ہے تے چن آپ دے نال کے معاملہ کردا پیا ہے حضور فرمایا میری ماں میرا بننا کس کے بن دیتا میری گلا سمجھ آنی ہے پین صاحب بننا کس کے بن دیتا میرے بازو نو تکلیف ہوندی پئی ہے چن حرکت کر کے میرا دل بہلا رہا ہے حضرت عباس عرض کی تھی یا رسول اللہ 40 دیاں دا بال ہوئے تے اس نو تے اپنے ماں تے پیو دی پہچان نہیں ہوندی آپ نو یہ کس طرح پتا کہ چند حرکت کر کے آپ دا دل بہلاندا پیا ہے آپ نو رونے تو منع کردا پیا ہے حضور نے ارشاد فرمایا اے عباس تینو پتہ نہیں مینوں اللہ کیڑیاں شاناں عطا فرمائیاں اے تے 40 دن دی گل ہے میں تینو اس تو پہلے دی گل دساں اے تے 40 دن دی گل ہو گئی میں 40 دن دا باہر آ چکا اے تے اللہ نے مینوں تے اس تو بھی بڑیاں شاناں عطا فرمائیاں حضور نے فرمایا اے چچا عباس غور نال سن حضور فرمایا جڑے عرش ہے نا عرش اللہ تعالی دا اے زمین ہے اتے 7 آسمان نے علماء فرماندے ہیں ہر زمین اور آسمان دے درمیان 500 سال دی مسافت ہے ہر 2 آسمانہ دے درمیان اتنی مسافت ہے 7 آسمان نے اتے اتنی مسافت سدرۃ المنتہا ہے اس تو اتے عرش الا ہے تے اودے تھلے فرشتے حضور فرمایا اللہ دا ذکر کر دے سبحان اللہ تے فرشتیاں کو لاؤڈ سپیکر کو نہیں ہوندا ماشاءاللہ ماشاءاللہ موبائل بھی آج دے دور دا کوئی نہیں فرشتے تھوڑے موڈیاں تے بیٹھن کدی تسی انہاں دا ذکر سنے ہے نا اے تا میں ایمان ہے ساڈا کہ موڈیاں تے بیٹھن تھوڑی صبح دی نماز وچ فرشتے شریک ہوندے کدی تسی انہاں دی آواز سنی دیگر دی نماز پڑھ دیو دیگر دی نماز وچ بھی فرشتے شریک ہوندے سبحان اللہ کدی آواز نہیں سنی یہ مطلب ہے فرشتے بڑی آہستہ آواز نال اللہ دا ذکر کرتے سبحان اللہ تے حضور فرمایا ہے عرش دے فرشتے اللہ تعالیٰ دا عرش دے تھلے ذکر کر دے تے لوح محفوظ تے قلم چل دے اس قلم دے چلنے دی بھی آواز تھوڑی جہی ہوندی ہے تسی کاغذ تے لکھ دیو نا تے قلم گھستا ہے تے اودی آواز پیدا ہوندی ہے اللہ دے نبی فرمایا لوح محفوظ تے قلم الہی چل رہا ہے اودی بھی آواز پیدا ہوندی ہے حضور فرمایا اے چچا عباس اللہ مینوں یہ شان دیتی ہے کہ میں عرش تے فرشتاں دی آواز تے لوح محفوظ تے چلنے والے قلم دی آواز اس ویلے سندا جس ویلے ماں دے پیٹ وچ موجود ہے ماں دے بطن وچ موجود ہے ذرا غور فرماؤ جیڑا نبی ماں دے پیٹ وچ ہوندے ہویا اودا فرشتاں دی بھی آواز سن لیندا ہے کلمہ الہی تے چلنے والے لوح محفوظ تے چلنے والے کلم دی آواز سن لیندا ہے کیا او مدینہ پاک وچ ہوندے ہویا اس شہر دے امتی دا درود نہیں سن سکدا یقیناً حضور سن دے نے اور حضور نے فرمایا میں صرف سن دے ہی نہیں اپنے غلاماں دا سلام اللہ دے نبی فرمایا میرے تے میرا امتی سلام پڑھے میں جواب بھی عطا فرماؤں میں جواب بھی عطا فرمادا اللہ دا نبی سندا بھی ہے جواب بھی عطا فرمادا ہے حدیث پاک وچ حضور فرمایا انی اسمعو صلاۃ اہل محبتی میں اپنے اہل محبت دا سلام سندا بھی ہاں وعارفون تے میں انہاں نو پہچاندا بھی ہاں میں پہچاندا بھی ہاں تو حضور علیہ الصلوۃ والسلام نو اللہ نے شان دیتی سننے دی بھی شان دیتی اللہ نے حضور نو ویکھنے دی بھی شان دیتی اس واسطے ساڈا ایمان ہے کہ اللہ دے نبی ساڈا سلام سن دے بھی ہیں تے جواب بھی عطا فرماندے حضرت امام غزالی علیہ رحمت دین دے بہت بڑے عالم دین گزرے نے انہاں ارشاد فرمایا کہ جس ویلے اتحیات تے بیٹھے ہوندے ہو نا تے پڑھ دیو السلام علیکا ایھا النبیو ادا معنی ہے اے نبی تیرے تے سلام ہو اے نبی تیرے تے سلام ہوئے تے انہاں فرمایا بے دہانی وچ نہ پڑھیا کرو توجہ نال پڑھیا کرو کس طرح فرمایا وَأَحْذِرْ شَخْصَهُ الْكَرِيمِ فِي قَلْبِكَ اپنے دل وچ اپنے نبی دا تصور لے کے پڑھیا کرو کہ میرا نبی میرے سامنے ہے تے میں سلام عرض کر دیا تو انہاں فرمایا اس اتے یقین رکھیا کرو جیڑا سلام تسی پیش کر رہے ہو میرا نبی اس تو بہتر سلام دا جواب بھی عطا فرمائے
تو اللہ کریم دے محبوب فرمایا انی ارا مالا ترون واسمع مالا تسمعون، اللہ فرمایا رسولن میں جڑا تھانوں رسول بخشا بڑی شان والا۔ تسی ذرا غور فرماؤ، میرے تے تھوڑے سراں تے وال ہیں کہ کوئی ہیں نا، ہر مہینے جس تو بعد کٹاندے ہو نا، گلیاں وچ نالیاں وچ کوئی حیثیت نہیں ہوندی، لیکن اللہ نے اپنے نبی دے والاں وچ بھی شان رکھی۔ سبحان اللہ، اس واسطے فرمایا رسولن جڑا رسول بخشا بڑی شان والا ہے، بڑی شان والا رسول تھانوں بخشیا ہے، اودی قدر کیتی کرو، اودے نال محبت دا اظہار کیتا کرو، وہ بڑی شان والا رسول ہے۔ تھوڑے تے میرے والاں دی کوئی حیثیت نہیں، میرے نبی دے وال دی شان ہے کہ اگر پانی وچ ہلا کے کسی مریض نو پلایا ونجے اللہ شفا عطا فرما دے۔ حضور دی زوجہ محترمہ نے، حضور دی بیوی نے، حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے میرے کولو حضور دا ایک وال مبارک آئی تے میں چاندی دی ڈبیا وچ بند کر کے رکھا ہویا ہے، اگر مدینے دے کسے فرد گھر وچ کوئی بیمار ہو جاوے ہا یا کسے دو نظر بد لگ ونجے ہا، لوگ پانی دے پیالے میرے کو لے کے آندے ہیں، میں او حضور دا وال مبارک کڈ کے میں پانی وچ ہلا کے واپس کر دیندی ہاں، جس مریض نو وہ پلایا جاتا اللہ شفا عطا فرمائے۔ اس واسطے فرمایا رسولن میں جڑا رسول بخشا بڑی شان والا۔ حضور دے والاں دی شان پوچھنی تے حضرت خالد بن ولید کو پوچھو۔ حضرت خالد بن ولید بڑے جنگجو صحابی نے، سپہ سالار صحابہ وچ شمار ہوندے، او ارشاد فرماندے انہاں نا اپنی ٹوپی وچ سرکار دے وال مبارک سی کے رکھے ہوئے ہیں۔ سبحان اللہ۔ ایک دفعہ جنگ وچ نا انہاں دی ٹوپی گر گئی تے انہاں ٹوپی دے واسطے دشمن سر تے کھڑا ہے لیکن ٹوپی نو حاصل کرنے دی کوشش کی، ٹوپی انہاں چاہ لئی تے سر تے پھر پا لئی۔ جنگ ختم ہوئی نا تے کسے بندے پوچھیا اے خالد بن ولید بڑے سیانے بندے ہو، ہمیشہ جنگاں میں شریک ہوندے ہو، دشمن سر تے آ گیا تے 4 ٹکیاں دی ٹوپی دے پیچھے تسی سر جھکاندے پے ہو، تلوار مار دے ویا دشمن۔ انہاں فرمایا یہ عام ٹوپی نہیں، اس ٹوپی وچ میرے نبی دے وال ہیں، میں عام ٹوپی واسطے نہیں جھکیا تے میرا ایمان ہے کہ میں جس جنگ وچ وینا مینوں اللہ فتح عطا فرماندا ہے اس وچ میری شجاعت دا کمال نہیں، میرے نبی دے والاں دا کمال ہوندا۔ آپ کدی کسی جنگ وچ جنگ شہید بھی نہیں ہوئے، علماء فرماندے ہیں 126 جنگاں آپ لڑیاں، ہر جنگ وچ اللہ فتح عطا فرمائیے لیکن آپ جنگ وچ شہید بھی نہیں ہوئے، آپ دی طبی موت واقع ہوئی۔ اس واسطے اللہ فرمایا رسولن میں جڑا تھانوں رسول بخشا بڑی شان والا ہے، بڑے کمال والا۔ غور فرماؤ میرے تے تھوڑے منہ وچ تھوک ہے لعاب آدن، اسی تھوک سٹیے نا ہسپتالاں دے باہروں لکھیا نہیں ہوندا، تسی بہندے ہو سو ہسپتالاں وچ پڑھدے بھی ہو سو کہ تھوکنا منع ہے، جراثیم پیدا ہوتے بیماریاں پیدا ہوتی۔ میرے نبی نو اللہ لعاب ایجیاں عطا فرمایا جتھے لگدا شفا ملدی، جتھے لگدا شفا ملدی ہے۔ اس واسطے فرمایا رسولن میں جڑا رسول بخشا بڑی شان والا ہے۔ حضور سرور عالم صلی اللہ علیہ وآلہ وسلم کو ایک صحابہ دا بھی ایمان ویکھو، صحابہ کرام نو جدن بھی کوئی مشکل پیش آویا نا، خواہ کوئی دنیا دی مشکل ہویا خواہ کوئی دین دی مشکل ہویا، اللہ دے نبی کو لگا۔ تو بس میں عرض کردہ پیاس اللہ تعالیٰ دے محبوب دے لعاب وچ بھی اللہ شان رکھ دیتی۔ حضور سرور عالم صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی نے حضرت سلمہ رضی اللہ تعالیٰ عنہ وہ فرماندے کہ میں نے ایک جنگ وچ تلوار لگی تے اتنی ڈاڈی تلوار لگی کہ لوگ آکھن لگے اصیب سلمہ، اے سلمہ مر ویسی، اے نہیں بچن لگا۔ وہ فرماندے میں دوڑ کے حضور دی بارگاہ وچ میں عرض کیتی حضور لوگ آدھے پہن تلوار ڈاڈی لگی تے سلمہ مر ویسی، کرم فرما دیو، آپ کرم فرما دیو۔ اللہ دے نبی 3 واری بخاری دی حدیث عرض کردہ پیا، اللہ دے نبی نے وَنَفَسَ فِيهِ 3 نفسات، حضور نے 3 واری پھوک ماری تے اپنا لعاب لایا تے ٹھیک ہو، بیماری دا نام و نشان ہی نہیں رہا۔ اللہ تعالیٰ نے حضور دے لعاب وچ بھی شان رکھ۔ صحابہ کھو کھٹیا ایک دفعہ تے پانی کوڑا نکلا، صحابہ عرض کیتی یا رسول اللہ بڑی محنت کیتی، پہاڑی علاقہ ہے، بڑی کوشش کیتی، کھو کھٹیا پر پانی کڑوا نکلے، حضور کرم فرماؤ۔
تو حضور فرماندے بے میں تھوڑے کوڑے خوب مٹھے کرنے واسطے نہیں آیا، میں تو تھانوں قرآن سنانے واسطے۔ سبحان اللہ حضور انج نہیں فرمایا، اللہ دے نبی نو اللہ شان دیتی وَأَمَّ السَّائِلَ فَلَا تَنْهَرْ، محبوب کدی کسی سوالی نو جھڑکنا نہیں، لعاب سٹنا تیرا کام ہے، میٹھا کرنا میرا کام۔ سبحان اللہ اللہ دے نبی نو صحابہ عرض کیتی حضور کڑوے خوب کوڑا نکلے، اللہ دے نبی فرمایا چلو اس کنویں تے چل دیا، حضور کنویں اتے تشریف لے آئے، پانی بھروایا، ڈول وچ حضور نے کلی فرمائی اسے پانی دا لے کے ڈول وچ سٹی تے فرمایا ادا پانی اس خوہ وچ سٹ دو۔ جس ویلے خوہ وچ پانی سٹیا صحابہ فرماندے پانی میٹھا بھی ہو گیا، وفاہا مثل رایت المسک، اللہ نے اس پانی وچ کستوری دی خوشبو بھی پیدا فرمائی۔ سبحان اللہ ماشاء اللہ اے حضور دے لعاب دی شان ہے کہ حضور دا لعاب پہنچیا، پانی میٹھا بھی ہو گیا تے کستوری دی خوشبو بھی پیدا ہو گئی۔ سبحان اللہ بڑی مشہور حدیث پاک بخاری شریف دی، خیبر دا قلعہ فتح نہیں ہو رہا، سبحان اللہ خیبر دا قلعہ فتح نہیں ہو رہا، حضور نے ارشاد فرمایا کل میں جھنڈا اس بندے نو دینا ہے۔ بندے آدھے نا حضور نو کل دی خبر نہیں، آدھے نا سنتے رہتے ہو سو، آدھے نا حضور نو اگا نہیں خبر دا پتہ نہیں۔ اللہ دے بخاری دی حدیث عرض کردا پیا، ماشاء اللہ حضور فرمایا کل میں جھنڈا اس بندے نے دینا ہے جدے ہاتھ تے اللہ فتح عطا فرمائے۔ سبحان اللہ کل دی خبر دیتی کہ نہیں؟ بے شک کل میں جھنڈا اس نو دینا ہے جدے ہاتھ تے اللہ فتح عطا فرماسی، نال فرمایا میں جھنڈا اس نو دینا ہے جیڑا رب نال بھی محبت کردا ہے، رب دے رسول نال بھی محبت کردا ہے، اودی شان بھی بیان کر دیتی۔ اور بخاری دی دوسری حدیث وچ ہے کہ میں جھنڈا اس نو دینا ہے جیڑا جدے نال رب بھی محبت کردا ہے تے رب دا رسول بھی محبت کردا ہے۔ نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ خلافت، نعرہ حیدری، جشن میلاد النبی، جشن میلاد النبی، ماشاءاللہ جی ماشاءاللہ رسولن میں جڑا رسول بخشا بڑی شان ہے۔ سبحان اللہ سبحان اللہ حضور فرمایا کل میں جھنڈا اس نو دینا ہے جدے ہاتھ تے اللہ فتح عطا فرمائے۔ سبحان اللہ حدیث پاک جاندا ہے حضرت عمر فرماندے کدی کسی منصب دی لینے دی خواہش نہیں پیدا ہوئی، کوئی عہدہ لینے دی کدی خواہش پیدا نہیں ہوئی، لیکن اس رات میرے دل وچ بھی خواہش ہوئی کہ حضور جھنڈا میں عطا فرمائے، سبحان اللہ سبحان اللہ کیونکہ سویرے فتح یقینی ہے، بے شک کیونکہ اللہ دے نبی فرما دیتا ہے کل میں جھنڈا اس نو دینا ہے جدے ہاتھ تے فتح ہو۔ صبح ہو گئی، ساری رات صحابہ سوچتے رہے بے پتہ نہیں جھنڈا کس نو ملے۔ حدیث پاک چاہتا ہے جس ویلے صبح ہوئی نا تے حضور تشریف فرمائے، صحابہ سامنے بیٹھے، حدیث پاک چاہتا ہے صحابہ ان گردنا اٹھا اٹھا کے ویکھ دین کہ حضور دی نظر میرے تے پڑ جائے، ہر ایک دی خواہش ہے کہ حضور دی نظر میرے تے پڑ جائے، سبحان اللہ فتح بھی یقینی تے حضور شان بھی بیان فرمائے۔ بے شک حضور نے نظر گھمائی تے حضور فرمایا این علی، سبحان علی اللہ شیر خدا کتھے، سبحان اللہ علی شیر خدا کتھے؟ صحابہ عرض کیتی حضور انہاں دی اکھاں وچ تکلیف ہے، اللہ دے نبی فرمایا انہاں نو بلاؤ۔ حضرت علی شیر خدا آئے، حدیث پاک کی چاہتا ہے ود فبصقا فی عینیہ، اللہ دے نبی انہاں دی اکھاں وچ اپنا لعاب لایا، سبحان اللہ ودعا لہو تے انہاں واسطے دعا بھی فرمائی، تے وقت کیڈی دیر لگی ٹھیک ہونے وچ۔ ڈاکٹراں کول ویندے ہو نا علاج کراون، ڈاکٹر ایک پرچی لکھ دے تے 3 دن بعد پھر چیک کراوے، دوبارہ فیس لیسی نا۔ اللہ دے نبی دی شان ہے، میرے نبی لعاب لایا، حدیث پاک کی چاہتا ہے فبرأ مکانہ، اللہ فوراً شفا عطا سبحان اللہ سبحان اللہ فرمایا رسولن میں جڑا رسول بخشا بڑی شان اللہ۔ حضور دے لعاب وچ اللہ کریم نے یہ شان رکھ دیتی کہ آقا دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم جتھے اپنا لعاب دہن لا دے من اللہ شفا عطا فرمائے۔ اللہ تعالیٰ نے حضور دے ہتھاں وچ بھی بڑی شان رکھی، بڑا کمال رکھیا۔ ایک حضور دے صحابی وہ فرماندے میری نا انہاں دی پیر پنڈلی ٹوٹ گئی، پنڈلی ٹوٹ گئی، صحابہ دا ایمان ویکھو، ہن پنڈلی ٹوٹے تو تسی کتھے ویسو؟
کسی ڈاکٹر کو ویسے ہو یا کسی جراح کو ویسے ہو نا جڑے پٹیاں بندے ہڈیاں بندے وہ کو ویسے ہو نا صحابہ دا ایمان ویکو ہڈی ٹوٹی ہے تے حضور دی بارگاہ عرض کر دے حضور پنڈلی ٹوٹ گئی ہے ایک حدیث پاک کی چاہتا ہے گھوڑے تے سوار ہے لے ہی نہیں سکدے اتر ہی نہیں سکدے عرض کیتی حضور پنڈلی ٹوٹ گئی ہے اللہ دے نبی فرمایا ابسط رجلکا آپ فرمایا حضور نے انہوں دی پنڈلی تے ہاتھ پھیریا اللہ نے شفا عطا فرما دی اللہ نے فوراً شفا عطا فرما دی تھی اور اسی طرح ایک واقعہ آندا ہے کہ حضور علیہ السلام نے ایک صحابہ نو فرمایا ایک صحابی ہے ایک بندہ آئی تو حضور دا گستاخ ہے او حضور فرمایا اس نو کون قتل کرسی ایک صحابی آکھ حضور میں کرسی وہ چند صحابہ لے کے نہ گئے یہودی ہے بندہ کلے وچ رہندا ہے انہاں بہرحال لمبی حدیث میں عرض کردہ مختصراً عرض کردہ انہاں اس نو قتل کیتا وہ واپسی تے سیڑھیاں اترنے پیانو فرمانے میں سیڑھیاں اترن لگا نا تے میں سمجھا زمین آ گئی ہے تے جے سیڑھی باقی ہے میں گر گیا تے میرے پنڈلی ٹوٹ گئے میں پنڈلی نو بدھا اپنی پگڑی نال تے میں نسدا نہ حضور دی بارگاہ وچ پہنچ گیا میرے سنگی بھی پہنچ گئے تے میں بھی پہنچ گیا میں عرض کیتی حضور میں اس بدبخت تے قتل کر آیا پر میری پنڈلی ٹوٹ گئی حضور فرماندے جا تے بس فلانے حکیم کو جراح کو لگا وا نہیں اللہ نے ساڈے نبی نو قرآن بھی بخشیا تے شان بھی بخشی شان بھی بخشی اللہ دے نبی فرمایا ابسط رجلکا ذرا اپنی لت سدھی کر صحابی فرماندے میں لت سدھی کیتی اللہ دے نبی ہاتھ پھیریا کتنی دیر لگی شفا ہونے آدھے انج لگدا ہی کہ میں تے تکلیف ہوئی کوئی اللہ فرمایا رسولن میں جڑا رسول بخشا بڑی شان اللہ رسولن اس رسولن دے لفظ سے اگر میں سارا دن بلکہ ساری زندگی بھی گفتگو کرتا رہا نا گفتگو ختم نہیں ہوئی ایڈیاں حضور دیاں شانہ ہیں مختصر عرض کردہ 1,24,000 پیغمبر آیا ہے اور دوسری روایت پیچھے 2,24,000 پیغمبر آئے اللہ نے ہر نبی نو کمال بخشیا ہر نبی رسول نو کمال بخشا معجزہ بخشیا لیکن جس ویلے حضور تشریف لے آئے اللہ نے وہ سارے معجزات بھی حضور نو عطا فرمائے تے اللہ کریم نے اور اضافی شانہ بھی عطا فرمائے ہوں تسی اندازہ کر سکتے ہو کہ کتنی شانہ نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ شان مصطفیٰ ارشاد فرمایا رسولن میں جڑا رسول بخشا بڑی شان ہے میں پوری آیت پڑھی ہے تھوڑا جی میں اگے چل دیا بس پھر اللہ کریم فرمایا رسولم منہم او شان اللہ رسول انہاں لوگاں وچوں آیا جڑے پڑھے ہوئے نہیں اگے قرآن فرمایا یتلو علیہم آیاتہ او اللہ دے قرآن دیاں آیتاں تلاوت کرتے یا اللہ تو پہلے فرمایا بے انہاں لوگاں وچوں آیا جڑے پڑھے ہوئے نہیں تے جڑا بچہ مدرسے گیا ہی نہ ہوئے وہ قرآن پڑھ سکتا ساڈا بچہ نہیں نہ پڑھ سکتا لیکن قرآن آکھ رہے ہے وہ آیا انہاں وچوں ہیں جڑے پڑھے ہوئے نہیں تے پھر قرآن آکھ رہے ہیں یتلو علیہم آیاتہ او تے قرآن کریم پڑھدا بھی ہے تے صرف پڑھدا نہیں اس شان نال پڑھدا ہے وَيُزَكِّيهِمْ او دے سامنے اگر کوئی گندا دل آندا ہے قرآن پڑھ کے پاک کر دیتا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ کتاب و حکمت دی تعلیم بھی دیندا یا اللہ پہلے تو فرمایا وہ پڑھے ہویا کوئی نہیں اگے تو فرما رہے ہیں کتاب و حکمت دی تعلیم بھی دیندا ہے ایک قرآن دے بہت بڑے مفسر نے انہاں ادھا جواب لکھیا انہاں فرمایا اللہ یہ دسنا چاہتا ہے کہ میں رب جس نو علم دے خزانے دینا چاہواں نا انہوں استاد تے کتاب دی ضرورت نہیں میں دے دل وچ خود دی علم پیدا کر دیں وہ پڑھیا کسے کول نہیں وہ لوگ حضور دے علم تے بھی بڑی گلاں کر دیں نا علم کتنا ہے تے کتنا نہیں
بیرے شریف ایک پیر صاحب گزرے، پیر کرم شاہ صاحب نا کئی پڑھے لکھے لوگ سارے سنیا اسے، انہوں نے بڑی خوبصورت ایک گل لکھی ہو میں تمہیں سنانا۔ انہوں نے فرمایا کہ علم وچ ترے چیزاں ہوندیاں، علم حاصل کرنا ہوئے نا ترے چیزاں ہوندیاں، ایک استاد ہوندا ہے پڑھانے والا، ایک شاگرد ہوندا ہے پڑھنے والا، تے ایک کتاب ہوندی جڑی پڑھائی ویندی۔ آپ فرماندے ہیں بھئی اگر استاد نالائق ہوئے تو علم ناقص ہو سی، شاگرد کند ذہن ہوئے تاں بھی علم ناقص ہو سی، نصاب ٹھیک نہ ہوئے تاں بھی علم ناقص ہو سی، کتھائیں بھی کمی ہوئی نا تا علم ناقص ہو سی نا، استاد پڑھا نہیں سی سکدا تاں بھی علم ناقص ہو سی، بچہ علم قبول نہیں کر سکدا علم ناقص ہو سی، کتاب کامل نہیں علم ناقص ہو سی، لیکن اتھے تے شان اے ہے فرمایا الرحمن علم القرآن، اس رحمان نے اپنے محبوب نے قرآن سکھایا ہے، سکھانے والا رحمان ہے، اودے علم وچ کوئی کمی ہے؟ عالم الغیب والشہادہ، تے سکھنے والا مصطفیٰ کریم ہے، تے جڑی کتاب سکھائی جا رہی ہے وہ قرآن ہے۔ اللہ فرمایا جو خشک تر چیزیں اس قرآن وچ موجود ولا رتب ولا یابس الا فی کتاب مبین، فرمایا اس کتاب وچ سب کچھ موجود ہے۔ آپ فرماندے اتھے ہن علم دی کمی دا تصور کس طرح ہو سکتا ہے؟ پڑھانے والا بھی کامل، پڑھنے والا بھی کامل، کتاب بھی کامل ہے، اتھے علم دی کمی دا تصور ہی نہیں ہو سکتا۔ تو انہاں فرمایا اللہ حضور نو علم دی شان خود عطا فرمائی، کسے بندے کو حضور نہیں پڑھے، اللہ تعالیٰ نے علم دی نعمت حضور نو خود عطا فرمائی۔ کتنی عطا فرمائی اودی حد نہیں بیان کیتی جا سکتی، بس میں اتنا ہی عرض کردہ رہنا، یا وہ دینے والا جان دے تے یا وہ لینے والا جان دے، جس نے دتا او جان رہا ہے یا جس نو وہ علم ملیا او جان رہا ہے۔ اسی سنی تو وہی بیان کردے ہیں جو حضور خود بیان فرمایا، جو حضور دے صحابہ بیان، اسی کوئی جھگڑ دے نہیں کتنا علم ملیا۔ میں تھوڑے سامنے حدیث پاک پیش کرتا، اللہ تعالیٰ نے حضور نو کتنی علم دی جھلک عطا فرمائی، کتنی شان عطا فرمائی۔ حضرت بخاری شریف کی حدیث ہے، حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ حدیث کے راوی نے آپ ارشاد فرماندے کہ حضور علیہ الصلوۃ والسلام نے خطبہ دیتا، تقریر فرمائی، حضور ممبر تے بیٹھ کے تقریر فرمائی۔ آپ فرماندے قام فینا رسول اللہ مقامن، ایک دن حضور سارے درمیان کھڑے ہوئے تے حضور تقریر شروع فرمائی۔ کتھوں شروع فرمائی؟ فرمانے فاخبرنا عن بدء الخلق، جتھوں اس کائنات دا بننا شروع ہویا میرے نبی اتھوں تقریر شروع فرمائی۔ حضور کتھوں تقریر شروع فرمائی؟ جتھوں اس کائنات دا آغاز ہو رہے ہیں، بد ان دا معنی ہوندے شروع کردہ، جتھوں اس کائنات دا بننا شروع ہویا میرے نبی اتھوں بیان شروع فرمایا۔ تے کتنے تک بیان فرمایا؟ حدیث پاک دے الفاظ نے حضرت عمر فرماندے فدخل اہل الجنت منازلہم و اہل النار منازلہم، جنتیاں دے جنت وچ داخل ہونے تک بیان فرمایا، دوزخیاں دے دوزخ وچ داخل ہونے تک بیان، جنہاں دوزخ جانا انہاں دا بھی بیان فرمایا، جن جنتاں جانا انہاں دا بھی بیان۔ ہن اسی آدھے ہیں بے حضور نو سارے جہان دا علم ہے، اے تے حضور دے صحابی بیان کر رہے ہیں کہ حضور ساری کائنات دا علم بیان کر رہے ہیں۔ بس بعض بندے یہ بھی اعتراض کر دیں بھائی ایک مجلس ایک دہاڑ حضور ساری کائنات کی میں بیان کرتے ہیں، یہی تے حضور دی شان ہے، یہی تے رسولن دی شان ہے کہ میرا رسول تھوڑے جہاں وقت دے اندر بہت ساری چیزاں بیان کرتا۔ دوسری حدیث پاک کی چند حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، ایک دن حضور فرمایا اوردت علی امتی، میرے اوتے میری امت پیش کیتی گئی، فَأُعْلِمْتُ مَنْ يُؤْمِنُ بِي وَمَنْ يَكْفُرُ بِي إِلَى يَوْمِ الْقِيَامَةِ۔ حضور فرمایا قیامت تک جتنے لوگ میرے تے ایمان لیا سن میں نو انہاں دا بھی علم دیتا گیا، جڑے میرا انکار کر سن میں نو انہاں دا بھی علم دیتا۔ منافق حضور دے زمانے وچ راندے ہیں نا، وہ آکھن لگے اساں تے حضور کول بیٹھے ہونے ساڈا خبر نہیں، تو حضور فرما رہے ہیں قیامت تک دا علم۔ حضور نو ایک خبر پہنچی نا، حدیث پاک کے اندر حضور تشریف لے آئے، فصائد المنبر، اللہ دے نبی منبر تے بیٹھے،
تے حضور نے خطبہ شروع فرما دیتا، تقریر شروع فرما دیتی، اللہ تعالیٰ دی پہلو حمد و ثنا کیتی تے پھر حضور نے پہلا جملہ جڑا فرمایا نا، غور نہ سنیا ہے، حضور فرمایا ما بال اقوام طعنوا فی علمی، اس قوم دا کے حال ہو سی جڑی میرے علم تے اعتراض کر۔ پھر حضور نے برسر ممبر جڑا جملہ فرمایا، غور نہ سنو، بخاری شریف دی حدیث ہے، حضور فرمایا لا تسألونی عن شیء الا بینت لکم بہی، حضور فرمایا جیڑی وڈی چھوٹی چیز پوچھنی نے آج میرے کول پوچھ لو، میں اسے ممبر تے بیان کر دے۔ یا رسول اللہ دے نبی نے فرمایا جو پوچھنا نے پوچھو۔ ایک بندہ اٹھیا، اس عرض کی تھی یا رسول اللہ میرا باپ کون ہے؟ او دے باپ تے اعتراض ہوندا ہے، حضور نے فرمایا ابو کا حذیفہ، تیرا باپ حذیفہ۔ دوسرا آدمی اٹھیا، اسی قسم دا سوال کیتا، حضور اس نو بھی جواب عطا فرمایا۔ ایک بندہ اٹھیا، آکھن لگا حضور این مدخلی یا رسول اللہ، حضور میں جنتی ہاں یا دوست کی ہاں؟ حضور فرمایا تو دوست کی، بیان فرما دے۔ حدیث پاک کی چاندہ ہے حضرت عمر ویکھیا کہ حضور بڑے جلال وچ نے، ہاتھ بدے، عرض کیتی یا رسول اللہ اساں آپ تے اعتراض نہیں کیتا، اساں آپ دے تے اعتراض نہیں کیتا، اسانو آپ معاف کر دیو، اسی تسلیم کر دے ہاں کہ اللہ ساڈا رب ہے، آپ ساڈے نبی ہو، قرآن ساڈا امام ہے، اسی یہ تسلیم کر دے ہاں۔ تو حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا فَهَلْ أَنْتُمْ مُنْتَهُونَ، اے لوگوں میں برسر ممبر اعلان کردہ پیا جو پوچھنا نے پوچھو، تے اگر تسی پوچھن نہ ہو رہے تو کیا تسی میرے علم تے اعتراض کرنے تو ہن بھی باز نہ آسو، ہن بھی باز نہ آسو۔ 3 دفعہ حضور جملہ ارشاد کر۔ تو اللہ تعالیٰ نے حضور علیہ الصلوۃ والسلام نو شان علم خود عطا فرمائی۔ اور آخری حدیث پاک عرض کر کے تھوڑا آگے چل دے ہاں، حضور نو اللہ شان دیتی ہے، علم دی شان بھی اللہ ہی عطا فرمائی، اللہ ہی شانہ علم دیاں بھی عطا فرمائیاں۔ حضور فرماندے میں عشاء دی نماز پڑھی تے عشاء دی نماز پڑھ کے میں نوافل شروع کر دے، میری طبیعت بوجھل ہوئی، میں اسے نماز دے اندر اپنے رب دا دیدار کیتا۔ تسی کدی فرشتہ ویکھیا، کدی جن ویکھیا؟ نہیں نہ ویکھیا سی، تو پھر اسی دعویٰ کیویں کر سکتے ہیں کہ اسی نبی جائیں؟ نہ کر سکتے۔ اللہ دا نبی فرما رہا ہے میں اپنے رب دا دیدار کیتا۔ اللہ پوچھا ہے پیارے حبیب دسو بے آسمان دوتے فرشتے کیڑی گل وچ جھگڑ دے پے؟ میں عرض کیتی یا رسول اللہ، اللہ کرے حضور نے عرض کیتی یا اللہ تو بہتر جاندا ہے، تو بہتر جاندا ہے۔ حضور فرماندے میں جڑے لے علم دی نسبت اللہ دی طرف کر دیتی، حدیث پاک کی چاہتا ہے فوادع یدہ بین کتفیا، اللہ اپنا دست قدرت میرے دوئیں کندھیاں دے درمیان رکھیا، فوجدت بردہ بین صدیہ، تے میں اودی ٹھنڈک اپنے سینے وچ محسوس کیتی، فعلمت ما فی السماوات و ما فی الارض، جو آسماناں وچ ہے میں او بھی جان گیا، جو زمین وچ ہے او بھی جان۔ اسی تے نہیں آدھے کہ حضور سب کچھ جان دیں، اللہ دا محبوب خود فرما رہے، اللہ نے حضور نے شانہ دیتی ہیں، فرمایا وہ پڑھیا کسی کو نہیں لیکن اللہ اس نے علم دے خزانے خود عطا فرمائیں۔ آگے فرمایا وَيُزَكِّيهِمْ، میرے نبی دی شان ہے کہ وہ دلوں پاک کر دیں، میرے نبی دی شان ہے وَيُزَكِّيهِمْ، میں قرآن دے الفاظ نے فرمایا دلوں پاک کردہ ہے۔ کس طرح حضور پاک کر دیں؟ حضور کعبے دا طواف کر دے پہن، ایک حدیث پاک بیان کردہ اس موضوع ہوتے، حضور علیہ الصلوۃ والسلام کعبے دا طواف کر دیں، فضالہ نامی شخص آیا، اس نے نہ سوچیا کافر آیا یہ مسلمان نہیں ہویا، اس نے سوچیا حضور کلے کعبے دا طواف کر دے پہن، میں حضور تے حملہ کر کے تے حضور دی زندگی ختم کر دے۔ یہ سوچ کے آیا اللہ دے نبی دے سامنے تے حضور سینے تے ہاتھ ماریا فضالہ دے تے فرمایا فضالہ اجے ٹائم نہیں آیا تو بھی پڑھ لویں اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ۔ فضالہ کلمہ پڑھ، فضالہ کلمہ پڑھ لیا، آیا کس نیت نہ لے، اللہ تعالیٰ نے کلمے دی سعادت عطا فرمائی۔ کلمہ پڑھیا، حضور نے نہ اتنا قرآن سنایا نہ اتنی حدیث سنائی، تھوڑی جی ملاقات ہے،
باہر نکلیا تے ایک کافر آئی پہلے، تو او ایک عورت انتظار وچ کھڑی ہے، او پکار دیے پر فضالہ سر جھکا کے اگے جا رہا ہے، اتا اکھ اٹھا کے ویکھدا ہی نہیں، او چیخ دیے چلا دیے فضالہ کیا ہو گیا، میری طرف ویکھدا ہی نہیں پیا۔ فضالہ جس میں زیادہ شور پایا نا، فضالہ آکھن لگا پہلے میں تیری محبت دے وچ گرفتار ہس، ہن میں محمد الرسول اللہ دیا زلفاں دا گرفتار ہو، میں حضور دی محبت دا گرفتار ہو گیا، میریاں اکھاں کسے غیر محرم دی طرف اٹھی نہیں۔ اللہ دے نبی دل نو پاک کیتا یا نہیں کیتا؟ ایڈا قرآن نہیں پڑھایا، حدیث نہیں پڑھائی، صرف سینے تے ہاتھ ماریا، دل پاک کر دیتا۔ آوئی فضالہ ہے جڑا غیر محرم دی طرف اکھ اٹھا کے بھی ویکھنا گوارا نہیں۔ اگے شاد فرمایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، میرے نبی دی تیسری شان ہے کہ وہ کتاب و حکمت دی تعلیم بھی دیندا۔ ایک تے حضور تعلیم دیندے ہن کہ حضور جس طرح حدیثاں بیان کردے ہیں، قرآن دی تفسیر بیان کردے ہیں، صحابہ او سن دے ہیں، اے بھی ایک طریقہ ہے۔ ایک طریقہ اے ہے کہ زبان نال پڑھیا کچھ نہیں تے علم عطا فرما۔ بخاری شریف دی حدیث ہے، حضور دے ایک صحابی نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، بڑے مشہور صحابی، وہ ارشاد فرماندے کہ میں حضور کو عرض کیتی کہ حضور آپ بھی کل بیٹھا رہنا پر میرا حافظہ کمزور ہے، حدیثاں سندا رہنا گلاں یاد نہیں رہنا۔ تو حضور فرماندے کہ حکیم کو پکی لے لے، تو کسے حکیم کو ماجون لے لے، میرے کول کیا دے حافظے تے رب تقسیم کر۔ حضور انج نہیں فرمایا، میں عرض کیتی میرے رب نو قرآن بھی عطا فرمایا حضور نو تے شان بھی عطا فرمایا۔ اللہ دے نبی فرمایا اچھا این کر بے میری ہن محفل لگے نا چادر بچھا دے، میری محفل لگے نا میرے سامنے چادر بچھا دے وے۔ لوگ تا دے نبی دے سامنے ہاتھ نہیں پھیلانا چاہیے، نبی خود فرما رہے چادر بچھا دو، چادر بچھا دو۔ انہاں چادر بچھائی، حضور نے چلو بھر کے نا نظر کچھ نہیں آ رہا، اس طرف کر کے نا چادر تے سٹیا، 3 دفعہ سٹیا تے فرمایا دمہ ہوں، فرمایا چادر اٹھا کے سینے نال لا لے۔ ابو ہریرہ فرماندے جس دن دی وہ چادر سینے نال لائیے آج تک کوئی گل بھلی نہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، عظمت مصطفیٰ۔ شاد فرمایا حضور نے اے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، کتاب و حکمت دی تعلیم دیتی۔ اور پھر حضور نے قرآن نے ارشاد فرمایا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، لوگ گمراہی وچ ہے، اللہ دا نبی آیا تے اس نے اس گمراہ قوم دا رشتہ اپنے رب دے نال جوڑ دتا۔ اے حضور دی آمد دا صدقہ جو اسا مسلمان ہیں، اے حضور دی آمد دا صدقہ جو اسا کلمہ پڑھے ہویا ہے، ورنہ اگر حضور تشریف نہ لے آندے کہ اساں بھی کسے پتھر نو سجدہ کردے پے ہویا، اساں بھی کسے درخت نو سجدہ کردے پے ہوا، سورج نو پوجدے پے ہوا۔ اے اللہ دے نبی آئے نے تے او گمراہی ختم ہوئی ہے تے حضور دے آنے دے نال اے ساریاں دین دیاں روشنیاں دنیا دے تے پھیل گئی۔ اللہ تعالیٰ حضور دیاں عظمتاں بیان کرنے دی توفیق عطا فرماوے، حضور نال محبت عطا فرماوے، حضور دے نقش قدم اتے چلنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔